ولیم و حافظا مقائد مناصر دلیل بائن آتا تشکر ارزقاتا ون وطمتے وفیات یا کاشف الکرب ان مجلس اکشف کربی وکرب المؤمنین بحق حقیق رسول یا ابا الفضل العباس علیہ السلام صلوات. اگر کچھ ہمت بچائی بیٹھے ہو تو صلوات ایک تو مطمئن ہو کے پڑھ اللہ. بڑی ہمت ہے جناب دی اس عظیم ذکر اس بڑی دیر تو تشریف فرماؤ تے ہمت اس دواسا بھی کوئی وکھرے جائیں وہ سفر دی ترتیب بڑھ گئی ہے تے باقی صاحب دی محنت بڑی کی تھی رات میں اس ٹائم جیلم اس تو بھی لیٹ ممبر چھوڑا ہے تے بہرحال ہوں وقت اپنے سفر دے حساب نال تو نہیں پڑھنا نا وقت دے حساب نال ہی پڑھنا ہے. کل بھی خوشی دا دن آئی تے جنہ دلہ چلیے آج بھی خوشی دا دن آئی. تو تھوڑے اپنے چہرے میں خوش کرو تے علی دے نوکر اتنی تعداد ہے وقت ریاست دا مجمع تے وقت پتہ تو لگنا چاہیے نا بندہ تھوڑا پڑھے بندہ چوکھا پڑھے لیکن مالکہ دے ذکر ایک روحانیت ہونی چاہیے. نعرہ حیدری لگ گیا نعرہ ولایت ہی ہو گیا جناب دے چہرہ تے مسکراہٹ ہی آ گئی تے آج انہی ذہن سے رکھو چاہ تے امر کرو تم عمران دے چند دی شادی چاہ او پیادے جبریل شادیاں پڑھیاں گئیاں اسن دیہاڑا جو آئی موسم جو آئی لیکن اے جڑا غلام حسن سمر ایک اپنے وقت دا بہت بڑا ادیب جڑے وڈے سردار ہوندے نا وڈی ہستیاں وہ منادیاں خود نہیں کریں دیاں وہ کہندے ذمہ ڈیوٹیاں لیں دیاں اور ریاست اگر سنیں تا ڈیوٹی لائی کہیں منادی دیتی کہیں باویں تھکے ضرور بیٹھے ہو سو لیکن اللہ پہ آتے جبریل کے منادی جبریل اگلی سطر تے تا ملک چ ولایت آلان دے نکھیڑے ہو گئے مالک زندگی رکھے ساؤنڈ والا تو لے کے کیمرے والا تک ہر کہیں دی ڈیوٹی ہے دریاں بچھاون والا تک شبیر دے ذکر دا ہر بندہ وہ اپنے آپ دے وچ ایک کارکن نے بابا نیاز حسین عام دنہ چی اگلی سطر دا مزہ ہے آج تا این 19 ذی الحج اگر میں اگلی سطر تیرے دلہ تک پہنچاونے کامیاب ہویا تا ولایتا لطف آ جاوے جبریل کے منادی جبریل کے منادی اللہ دے گھر ہے شادی ڈری ہوئی اطاعت نہیں چاہی دی اسا شیعہ دے عقیدے چی توحید بڑی پکی ہے علی دے فضائل توحید نو کچھ نہیں ہوتا ذاکرین دی طرف انعام شروع ہو گئے بابا زندگی ہو میں نے
بابا شیعہ دے عقیدے چی اللہ لم یلد بھی ہے ولم یولد بھی ہے، لیکن علی نال پیار دیا گلا وکھریاں کہ علی آوے تا بھی اپنا گھر دے وے تے شادی ہووے تا بھی اپنا عرش دے وے. اگر اتنے پیار نہ لاکھاوے تو میں بات کیوں نہ پڑھا. جبریل کے منادی، جبریل کے منادی، اللہ دے گھر ہے شادی، دلہن نبی دی ہے، دلہا علی ولی ہے. سبحان یہ ہیں معجزے ذکر دے کہ یکدم کیفیت بدل ویندی ہے. بسم اللہ کراں کہ تھکے ہوئے دل اچ کرنٹ پیدا ہو ویندے تے ریاض باقی شادی علی دی تے نوکر سنن والے علی دے تے پڑھن والا مالکاں دے قدنا جیاں لیکن پرانا نوکر. جتنی سردار کوئی وڈا ہوئے نا بندے پوچھتے ہیں یار کیویں کیویں شادی تے کتنے وڈے انتظام. اگر حاضر بیٹھے ہیں تو غلام حسن سمر اگلی عکاسی انہاں لفظاں کی تھی ہے. حضرت آدم نے بنی ریکو آدستار بدھائی، بسم اللہ. بس یہ نتیجے دے قریب ہیں. مجھے سونی سنا جہلم دا سفاری دیکھ مہربانی کرنا. میں نعرہ تکبیر، وہ علی دا واسطہ سارے بولو نعرہ تکبیر، نعرہ رسالت، کائنات اس گونجے ہوئے میں نے مرشد علی دا حیداری یا علی آواز بلند صلوات. مولا گواہے ذاکری چ انج دے سفر وعدے وفائی واسطے ذاکر نہیں کریں دے. ذاکر معذرت کر لیندن صرف جیلم نہیں جیلم چوں رحیم یار خان تے کل وقت سیال کوٹ کوئی ذاکر ہوندا اتھاں نال لگ دی کوئی کدی پڑھدا تے سفر نہ کریں دا تا زندگی ہو بھی تھوڑی زیارتاں نصیب چھل تے جیلم دا سفر میں نہیں ویکھنا تساں ہی ویکھنا ہے. نتیجہ ویکھے حضرت آدم نے بنی ریکو آدستار بدھائی، خود سلمان نبی نے اپنی مدریان پوائی. یا علی درہ درہ خیبر خیبر حیدر نعرہ حیدری یا علی پوری شادی دی کیفیت ایک پاسے جڑا یہ مصرع میں پیش کر رہا ہوں انشاءاللہ تو انہوں اس کوئلے ویلے باون دی قیمت مل گئی سی. او دے وچ بندے پوچھ دیں یار شادی دیا چاند چیزاں بندے لازمی پوچھ دیں انج کار مرضی ہے یہ فریش ہو کے تے زبان نال تائید چکر تو میرا ذرا حوصلہ افزائی ہوئے سی. بندے پوچھ دیں چاند ضروری گلاں لازمی پوچھ دیں. مثلا بندے پوچھ دیں کہ دلہے دے چہرے تے روپ کتنا آئی. بابا قیمت مل گئی. اے تہائی عام دلہے دی گل لفظ چہرہ اگر ذہن وچ رکھیں تا سید غلام حسن سمر دے کلام وچ
ایک شعر میں خود ایڈ کیتا ہے اے بھی رنگ چلتا ہے کہ کلام ہور دا ہوندا ہے تے کسی شاعر دا دل بن ویندا ہے وچوں اپنے حصہ پیندا ہے میں علی دی برات لکھی میں علی دا چہرہ لکھا میں علی دے چہرے دا روپ لکھا اگو تیری مرضی کتنا وصول کردا ہے مادہ طاہر چہرہ وجہ اللہ نے پایا دو چار تے چپ تے سلطان ہر مجمع بیٹھے ہوندے انہوں نے چھٹی ہے وہ بعد سوچائے کہ علی دی شادی دا اے منظر اچھا تعظیم دا ادب دا چونکہ ریاست نہ ہی ادب دی ذاکری دا ہے مالک تھوڑے یہ معیارات تھوڑا نصیب رکھے تے انشاءاللہ اس سلسلے خالص یہ چلتے رامل لو جناب کوئی ایسے ہو سن جڑے میرے آمر تے اٹھی کرو سن کنا واسطے میں اٹھی سا کنا واسطے سارے اٹھی سوں یہ تعظیم علی دی شادی چ میں لکھ چھوڑی تے آج این موقع تے تھوڑیاں جھولیاں پا رہے ہیں تے نتیجہ پیش کر رہے ہیں مادہ طاہر چہرہ وجہ اللہ نے پایا پاک نبی دے بیڑے وچ جا قدم علی دا آیا عظمت دی حد مکیے تعظیم سنیں دی حد مکیے خود نبی دی ہے الہی لو جناب ہونا ٹائم تا ہی کے قصیدے دا ہی لیکن چونکہ ایک خوشی بندہ پڑھے تو بالکل کٹھیاں دوئیں ہومن او بسم یا بسم اللہ یہ تا اتنی نیازے بے بانی نو پتہ نہ لگے تھا زندگی دراز ہونے الحمدللہ چلو بھائی پھر پڑھ دے ہو مادہ طاہر چہرہ وجہ اللہ نے پایا پاک نبی دے بیڑے وچ جا قدم علی دا آیا عظمت دی حد مکیے خود نبی دی اوئے اوئے چونکہ یہ دو تاریخ کٹھیاں تے دوہائیں دا نسبت دوہائیں دی عمران دے پتر نالے باویں 19 ہوئے تے باویں 18 ہوئے تو بندہ ایک دا ذکر کرے تے دوسرے دا بھی تھوڑا جا ذکر ضرور کرنا چاہیے اور بڑا مورل ہے کلام ہے اس دن دی عظمت دی قسم چاہ کے نسیم صاحب ایک لفظ نکلا تقریر چ پڑھا ہے کہ مثلا کمان چو تیر نکلا یا بندوق چو گولی نکلی یا الیکشن دا نتیجہ نکلا یا پیپر دا ریزلٹ نکلا یہ لفظ نکلا اتنیاں مثالاں جو میں تھوک دے چھوڑیاں تو ہن پہلی سطر تے تو پتہ لگ ویسی جو میری مثالاں تو سا کتنے قریب تو سنیاں علم پاک دی قسم نکلا منافقت کا جنازہ
وہ غدیر مکرو دا تا جنازہ ہے نا. چلو شکر ہے بھائی میرا یہ جڑا پند دی تھکاوٹ آئی وہ تو سب ودھائی نہیں تو سب گھٹائیے تو سب کمال کر چھوڑے تے میں بھی تو غدیر دا ایسا تحفہ دے کے ایک جملہ مسائب دا پڑھا جو راضی ہو جامل ریاست آلے ہو. نکلا منافقت کا جنازہ غدیر میں نکلا منافقت کا جنازہ غدیر میں نکلا منافقت کا جنازہ غدیر میں صحیح قبلہ تبرک صحیح شہری جڑے بندے سمجھ دل جنازے نال کافیہ دی فٹنگ بھی کھائے. نکلا منافقت کا جنازہ غدیر میں نکلا منافقت کا جنازہ غدیر میں جو دشمن علی تھا وہ رویا غدیر میں. کیا بات ہے تھوڑی آوازیں دی. نعرہ حیدری. مولا امیر دا صدقہ اس نو جلدی اپنا حق مل جائے تا اے دنیا دیا ریتن حق والے حق دے واسطے بڑیاں جتن کرنے پوندن زندگی دراز ہو لیں. امیر کائنات دا صدقہ انشاءاللہ مالک کوئی سبب فرما دے سن. لو جناب ہوڑ عجیب قسم دا شیر ہے مکرو دے جنازے دی بات تے جڑے خوش ہوئیو تا بڑے بڑے غدیرچ کل پچامن آلے تے نبی جڑیاں جڑیاں چیزاں باقی صاحب بانی مجلس لکا لکا کے منوائیاں او تا بندے من گئے مثلا جنت جہنم فرشتے نبی دکھائے نہیں دسل بندیاں سکٹ لائے بندے من گئے لیکن بعد اٹھا کے دکھاتے رہے رسول بعد جہاں دے ہاتھ پابند کوئی نہیں قرآن دی قسم ہے غدیری سنت ہے علی رضا شاہ تے احسان کر کے جہاں ہاتھ چاونے وہ قتل لوڑ نہیں جہاں پانی تے احسان کرنا ہے وہ تے احسان دی لوڑ ہی نہیں جہاں شیر دی کیفیت سمجھ کے ہاتھ چاونا ہے جنازہ غدیر میں رویا غدیر میں بعد اٹھا کے دکھاتے رہے رسول بعد اٹھا کے لیکن ارمان دکھاتے رہے رسول اندھوں نے پھر بھی کچھ نہیں دیکھا غدیر میں ولایت اولاد علی دا خرچہ بڑا ہوئے جنائے نہیں کیتی تھوڑا خرچ اور میرے عزیزان محترم مولد ملکی مدح خان ممبر کے موجود ہیں انہاں دی مہربانیاں چونکہ سوزی ذاکران دے پھر جشن دے بھی نال ڈفٹیاں تو مالک انہاں دے بخش سلامت رکھن تا آؤ چند منٹ انہاں غریباں نو رو لگیے بابا جڑے بندے آتے ہیں نا قبلہ
کہ محرم دے بعد بھی نہ دا رومن کیوں نہیں مکدا. تھوڑی ہے اتنی کمال ہے جی میں بزرگاں والے دور وچ ذاکر دیاں منتاں دے بغیر بندے خود ہائے کریں دے ہیں. میں بڑا دل مطمئن ہوئے تھوڑی ہائے سن تو جواباً ہائے اوئے کیا خوب جملہ ہے. آدن سید 12ویں دے آمن تائیں اس ہائے ای میں رام ہے. کتنی معرفت اس جملے چیا مسیب نائی اسے معرفت ہے. مولا گواہ ہے میں معرفت والے سنیاں نوئی قرآن دا رچھے. مثلا کسی دے گھر ایک جنازہ پہ ہوگے نا بڑا مورلا وینے چلو یہ وقت دی کیفیت ایسی بن گئی ہے. مرثیے چکے ہن ایسے جڑے صدیاں تو اوپڑے جا رہے ہیں انہوں تے بڑی مورن یہ ویلے دی کیفیت ہے. میں کسی مضمون ہاتھ میں پہندا ہی نہیں اسے مرثیے دی ایک سطر پڑھدا. اس تو پہلے ایک تیرے درد علی تار میں مزید جی میں کچھ معرفت والے لوگ قریب ہو گئے باقی میں قریب لوگوں کر کے میں شیعہ سنیاں نو وہ مرثیے دی 217 سناواں. جنازہ شیعہ دے گھر پہ ہوئے نا تے تو دنیا داری ویکھ سنی پوچھتا کھڑا ہوں دے میرے ذمہ کوئی کام ہوئے. میرے ذمہ کوئی ڈیوٹی ہوئے. یہ مطلب ہے بندہ پوچھے کیوں بھائی اپنی پھوڑیاں تے کیوں کٹھے ہو ویندے ہو. جواب ملتا ہے شارداری بھی ہے بعض دفعہ رشتہ داری بھی ہے. تو اے میرے بدے ہاتھ ویک اگر جاندہ کلمہ رل کے پڑھا سے معاشر دے میدان وچ اس سوال چکیتا اپنیاں پھوڑیاں تے تا تھانوں شارداریاں بھی یاد رشتہ داریاں بھی یاد. اے جڑی چھتری شارہ چادرہ منگ دی گئی او علی دی دھی ہے انہوں وقت شبیر دیاں کوکاں بلندو سن. بابا رتوال علیہ یہ منظر پڑھ دیاں کہ ادھا زیادہ تعلق میرے خیال ہے جڑیاں اس کوئلے ویلے کنیزاں بیٹھیاں پاک سیدہ دیاں ماتم تو صحیح کرا ہے لیکن اس لفظ دی کیفیت دا تعلق انہاں نال ہے. اجا رسول دا وین مقدہ ودا ہو سی پیر بادشاہ راول پنڈی تو بھی اگے مری تو میرا بھتیجا بڑھتا ہے چونکہ میرے بھائی دا شاگرد ہے بھائی مشتاق شاہ جی دا. پیر بادشاہ اس سے لفظ تے مکان پوری ہوونی چاہیے. اجا رسول آدھا ودا ہو سی کہ جڑی چادرہ منگ دی گئی وہ کہندی کچھ نہیں لگ دی یا شبیر دیاں کوکاں عرش علیہ سے. پتہ نہیں اس کوئلے ٹائم کتنی ہمت بچائی بیٹھے ہیں لیکن میں لفظ آدھا تھا ہاں عرش دا پاوا نپ کے مظلوم کربلا سنو میرا کریم اللہ جہاں دیاں چادرہ دی گل ہوئی اون دی عمرہ تا پوری آئی. میری تا 4 سالہ چبٹری ہو گئی. آؤ بھائی
جڑا دفن کیتی اس شام وچ تارو نے سمجھ گئے ہو نا کہ میں اس ویڑے دے پتراں دی بجائے اس ویڑے دی ایک دھی دا ایک وین پڑھنے چونکہ دھیاں دے دکھ وہ پتراں تو ود ہونے یہ جڑا ویلا ہو چکا ہے اس ٹائم سارا دن علی دے پتراں دے رخ زیادہ سنے اس نے علی دیاں دھیاں دے رخ زیادہ سنے اس نے میں علی دی ایک پوتری دا رخ پڑھتا گیا بڑی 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 پیاری جڑا دفن کیتی ہے تاں بھی رونا ہے یار تھوڑا میں کتنا شکریہ ادا کروں ایز اے پرانا مدخان اور ایز اے سید ہر شیعہ سنی دا اس اوکھے ٹائم دا گریے دا میں شکریہ ادا کرتا سادات مومنین جڑا دفن کیتی اس تاں بھی رونا ہے جڑا زنجیر لتھے تاں بھی رونا ہے آکسو سید دفن کرن تے تا رومن بن دے زنجیر تک کسے بھی کہہ دی دلا من وہ خوش ہوں دے ایک کیوں روندہ ہی ایک قبر تے اپنے گریے دا انداز جڑا رومن دا ہس جڑے سنن او پانی روندن جے اکھی نال ڈٹھائی اور رات روندے ہیں ذاکر کول پتھر تیر تا ہوندے نہیں جڑا بھیڑ پوچھے نا کہ رہائی جو ملی ہے اتنا روندہ کیوں کھڑا ہے قبر تے متھا مار کے آدھے روندہ تاں پہ آتے نو شام میں کلا چھوڑ کے تو میری موسیقی اجر ہوئی بھائی ایک ایک لفظ ہے کتنا مضامین بندوں میں باقی آدھا بیٹھے آدھا اسی تو میری موسنا بے کدی میرے پیرہ چو کنڈے کٹے کدی میرے توق تے پانی چھڑکاؤ کرے آدھی تے میری قبر جو چھوڑیں دا پہ ہیں وہ تو ویسے کتنا ملک اس سے لفظ تے سارا اس وین دا دارو مدارے اپنے وطن تے سننا ہے تے قبر والی شام اچ سننا ہے آدھی قبر چھوڑ کے کتھا ویسے امام دے منہ چو نکلا ہے وطن جڑیاں رمضان کوئی نہیں سمجھیں دا اور ریاست سمجھیں دی ہے جڑے بندے لفظ وطن تے بھی ہائے نہیں کی تھی اگو قبر والی لفظ وطن سن کے تیرے تے اثر ہوئے نہ ہوئے جڑی وطن تو دور مدفن آئی آدھی وط رسا امام آدھن وطن قبر چو لفظ وطن دا کتنا اثر لے اس رو رو کے پئی آدھی تو ٹور شمار تو ڈارے لگ دے تو ٹوری آوے دے اللہ کے امیر بڑھ کے کوئی نہ ہو یہ تو مرثیہ ہی ہو جہاں ٹائم آدھا ہے جنہ بندے آکھن ہوں تو میں رو رو کے تھکا بیٹھا ہوں تا ایک وہ چیزاں سین ایسیاں مورا لائیاں کہ جیدہ تھکا بیٹھا ہوں میں ہنجوں ٹپا مار کے اگر خیرات نہ ملے تا مورا لگیاں کیوں ہے تو تا ٹور شمار تو ڈارے لگ دے بچ کپر ستان غریب آدھے میں رہ گئی ہاتھ نہائے میں کبیر الحمدللہ یہ کوئی فخر دی گال کوئی نہیں ہوگی نہ ذاکر واسطے نہ بانی واسطے یہ شکرانے دا مقام ہے کہ یہ دے اوکھے ٹائم اس چین اتنی کرم نوازی چکی تھی ہے زندگی ہوئی بھائی کہ بلا قیدی مختلف مدتہ دے ہومن
आओ 70 अजीब है जड़ी मैं घट पढ़ी है आज पढ़दा पिया बाकी कैदी कोई कितनी मुद्दत था कोई कितनी मुद्दत था भेरा पुछदा पिया है भेड़ रिहाई दी खबर सुन के भेड़ी खुश होंदियां तेरी कबर हल्दी क्यों है मेरी तकैद छुट्टी तेरा गिरिया क्यों वधा है रो के पई आती है तेरे नहीं आता मातम यार सुन्नी मातम न करे यार ओ फकत रोवे असा तुसा शाबाश ओ मुंह दा पुरसा देवण आला शायद इसे ते सलाम एडी सोनी खैरात कोई इम्तिहान की ना मकसद ही नहीं रो के पई आती है तेरे अजीब सतरे औखे टाइम च वास्ते ना पाए करो चलो वत लुट दा अक्सर सुन दियो कि लुट मिली यजीद भी आखा कि मैं लुट वलेना तबत अगर रोकावे तबत बर्दाश्त कराए इमाम लुट वाली गंदी खोली हाय बाकी जितनियां मस्तूरां नु लुट लीती उन्हें हाथ वधाया यार केड़ा जाकरी इस टाइम मनवा के ते रोसी मैं तो खैरात अला जाकिरा मैं तो जुमला हक छोड़े यार रियासत अगर समझे बाकी जै तो अमानत अला हाथ बधाया उन अगू हाथ बधाए ए वैद मासूम है इमाम गड्डी खोली अमानता कबर ते रखिया बजाय चुप होवन दे मासूमा तड़पी ते रो के पया दिए मैंने दूर ते चादर ते ना रखी मैयात कुल टैर तू नहीं डर दे मैंने दूर ते चादर ते ना रखी ए शामी मैयात कुल टैर तू नहीं डर दे मत पियो दा कातिल कबार विच वजे जुल्म दे नाल लहाए हाय मासूमा न्याज़ है माशाअल्लाह ये करें दे बयान साईं मोमिनीन मरी तो सैयदादा तशरीफ घेनैन पाकिस्तान दा बेमिसाल नाम है रियासत वास्ते एक बहुत बड़ा इनाम है सैयद हैदर